چاچا، لیکن یہ رشتہ صرف اس لیے نہیں ہو سکتا کہ تو نے میرے بجائے سائیں بابا کے کہنے پر ہدایتکار اقبال کشمیری نے بڑے سوہنے تے بڑے خوبصورت طریقے نال اک ڈبہ فلم بنا کے فلم ساز دا پیسہ ڈبویا ہے۔ شعلے دے چار کریکٹر اس فلم وچ چکے گئے ہن، امیتابھ بچن، دھرمیندر۔ ایہہ جیہڑے دو کریکٹر ہن، ایہہ سلطان راہی تے شاہد نے کیتا ہے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا نام ہے بلیک وارنٹ۔ 22 جنوری 1982 اور بعض جگہ 1980 وی لکھیا ہویا ہے۔ عید دے موقع تے ریلیز ہون والی اک رنگین اردو فلم بلیک وارنٹ۔ اس فلم نوں فیصل فلم نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ سامان ذرا وزنی ہے، اٹھایا نہیں۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر اک لٹیرے دا کردار ادا کیتا ہے، اک ٹھگ دا کردار ادا کیتا ہے، جیہڑا مختلف لوکاں نوں ٹھگدا ہے۔ رانی پاگل لگتا ہے مجھے۔ رانی نے اس فلم دے اندر شانو دا کردار ادا کیتا ہے اور شانو جیہڑی ہوندی ہے، اوہ کشتی والی ہوندی ہے اور لوکاں نوں دریا توں پار لے کے جاندی ہے۔ ممتاز کی آنکھ آسانی سے ممتاز نے اس فلم دے اندر ٹینا دا کردار ادا کیتا ہے۔ اوہ ٹینا جیہڑی ہوندی ہے، بھوپت اک ڈاکو ہوندا ہے، اوہ اوہدی ساتھی ہوندی ہے۔ مصطفیٰ قریشی کہ میرا کوئی دشمن تو بنا۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بھوپت ڈاکو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ خوفناک ڈاکو ہوندا ہے اور پورے علاقے چ اوہدی دہشت ہوندی ہے۔ سدھیر اور میرے بوڑھے بابا کو موت کے گھاٹ اتار۔ سدھیر نے اس فلم دے اندر دارا دا کردار ادا کیتا ہے اور دارا جیہڑا ہوندا ہے، اوہ اکھاں توں انھا ہوندا ہے۔ ادیب یہ علاقہ چھوڑ کر کہیں اور چلے جاؤ۔ ادیب نے اس فلم دے اندر حسب معمول ہر فلم دی طرح اک انگریز جرنیل دا کردار ادا کیتا ہے۔ ظاہر شاہ۔ آہو، او جلال پور دے رہن والے نے، اوئے اپنی حفاظت لئی۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر سکھ دا کردار ادا کیتا ہے اور اوہ مصطفیٰ قریشی دا ساتھی ہوندا ہے۔ بہار نے مسلمانوں کی بستی علی پور پر حملہ کیا۔ بہار نے اس فلم دے اندر دارا یعنی کہ سدھیر دی ماں دا کردار ادا کیتا ہے۔ تایا برکت۔ دارا بیٹے، وہ ڈاکو ہمارے گاؤں سے سب کچھ لوٹ کے۔ تایا برکت دا اک چھوٹا جیہا سین ہے۔ خالد سلیم موٹا۔ گنج کیسے دور ہوا اور آپ کی یہ داڑھی لمبی کیسے ہو گئی، سفید بالکل؟ خالد سلیم موٹے نے اس فلم دے اندر شانو دے بھرا دا کردار ادا کیتا ہے اور اچھی کامیڈی کیتی ہے۔ ابو شاہ، ابو شاہ نے اک فقیر دا کردار ادا کیتا ہے، اک ملنگ دا کردار ادا کیتا ہے اور اک انٹری اس دی۔ حنیف، حنیف نے اس فلم دے اندر انگریز جیلر دا کردار ادا کیتا ہے۔ چکرم۔ روز آ کے ادھر مرغا کھا جاتا اور داداگیری بتاتا ہے۔ ہم نے آپ سے بل مانگا؟ چکرم نے اس فلم دے اندر بینک منیجر دا کردار ادا کیتا ہے۔ شاہد۔ پاگل تو نہیں ہو گیا؟ کیوں ان گن سے ٹکرانے؟ شاہد تے سلطان راہی آپس وچ دوست ہوندے نیں، اوہ دونوں مل کے وارداتاں کردے نیں۔ رنگیلا۔ ارے بابا، اپن تیرے کو کتنی بار بولا کہ مرغا ایک دم کھلا۔ رنگیلا نے اس فلم دے اندر اک ویٹر دا کردار ادا کیتا ہے اور اک چھوٹی جیہی انٹری ہے اس دی۔ ساقی۔ یہ تو وہ بھوپت نہیں ہے جسے میں نے موت سزا۔ ساقی نے اس فلم دے اندر اک جج دا کردار ادا کیتا ہے۔ انور خان، انور خان دی وی اس فلم دے اندر اک چھوٹی جیہی انٹری ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال کشمیری۔ ایہدے تے سرمایہ کاری کیتی ہے، یعنی کہ پیسہ خرچ کیتا ہے بیگم اشرف نے۔ اس فلم نوں لکھیا ہے رشید ساجد نے، ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ اس فلم دے شاعر ہن حزین قادری، تسلیم فاضلی، گلوکار شوکت علی، مہناز اے نیئر، کیمرہ مین سلیم بٹ۔ اور بھاجی ایہہ فلم یوٹیوب تے موجود ہے۔ ہدایتکار اقبال کشمیری نے بڑے سوہنے تے بڑے خوبصورت طریقے نال اک ڈبہ فلم بنا کے فلم ساز دا پیسہ ڈبویا ہے۔ حالانکہ اقبال کشمیری جنہاں نے بہت ساریاں کامیاب فلماں بنائیاں، بنارسی ٹھگ ہو گئی، گھر کب آؤ گے جیسی اک بڑی سپر ہٹ فلم بنائی، لیکن انہاں نے ایہہ فلم جیہڑی ہے، اگر تسی ایہہ فلم ویکھو، اگر تسی انڈین فلم شعلہ ویکھی اے، شعلے دے چار کریکٹر اس فلم وچ چکے گئے ہن، امیتابھ بچن، دھرمیندر۔ ایہہ جیہڑے دو کریکٹر ہن، ایہہ سلطان راہی تے شاہد نے کیتا اے۔ جیہڑا گبر سنگھ دا کردار اے، اوہ اداکار مصطفیٰ قریشی کولوں کرایا گیا اے، اور جیہڑا سنجیو کمار دا کردار سی ٹھاکر آلا، اوہ سدھیر کولوں کرایا گیا۔ اور جتنا اچھا کم اس فلم دے اندر سنجیو کمار نے کیتا سی، اتنا ہی بھیڑا تے برا کم سدھیر نے اس فلم دے اندر کیتا اے۔ دیکھو، اگر تسی کوئی فلم بنانی اے تے کہنا نقل واسطے عقل دی ضرورت ہوندی اے، لیکن اقبال کشمیری صاحب نے بڑے سوہنے طریقے دے نال فلم ساز دا پیسہ ڈبویا اور ڈبہ فلم بنا کے انہاں دے حوالے کیتی اے۔ اور تسی ویکھو، انگریز دا زمانہ دسیا گیا، انگریز دا زمانہ دسیا گیا، یعنی کہ اک پنڈ دا سین اے۔ دارا جیہڑا ہوندا اے، سدھیر، اک پنڈ دے اندر رہندا اے، یعنی کہ انگریزاں دا دور دکھایا گیا، یعنی کہ ہو سکدا اے کہ 1930 دا سن ہووے، 1920 دا دور ہووے، یعنی انگریزاں دا دور سی۔ قیام پاکستان توں پہلے دی کہانی اے تے اس دے اندر سالگرہ دا اک سین دکھایا گیا۔ تے تسی خود ایہہ سوچو کہ اس دور دے اندر اک پنڈ وچ رہن آلا بندہ کوئی اپنی دھی یا اپنے پتر دی سالگرہ مناندا سی؟ سب توں اگر فلم دے اندر کسے دا بہترین کم اے تے اوہ مصطفیٰ قریشی دا کم اے۔ اور مصطفیٰ قریشی جیہڑا نا پوری فلم تے جیہڑا نا اوہ چھائے رہے نیں، انہاں نے پوری فلم دا بوجھ اپنے کندھیاں تے، اپنے مونڈھیاں تے چکیا ہویا سی۔ اگر تسی کاپی کرنی سی تے کوئی ایسی فلم کاپی کردے جس دے بارے چ عوام نوں پتہ نہیں ہوندا۔ اور ایہہ فلم ریلیز ہوئی اور پہلا اک دو شو اچھے اس دے گئے، لیکن اس توں بعد جدوں عوام نوں پتہ چل گیا کہ ایہہ فلم جیہڑی اوہ شعلے دی کاپی اے، تے بڑے سوہنے طریقے دے نال فلم نوں ڈبہ فلاپ قرار دتا گیا اے اور برے طریقے نال ایہہ فلم فلاپ ہوئی اے۔ اس فلم دے اندر سدھیر دیاں اکھاں اوہ کڈھ لیندا اے۔ تے جنا اچھا کم، میں تہانوں پہلے دسیا سی کہ جنا اچھا کم سنجیو کمار نے کیتا اے، اتنا ہی برا کم سدھیر نے کیتا اے۔ بہرحال، ایہہ فلم جیہڑی اے نا، یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اور شانو دا جیہڑا کردار اے رانی دا، اوہ ہیما مالنی دا کردار انہاں نے چکیا اے۔ ہیما مالنی جیہڑی ہوندی اے، اوہ تیز تیز بولدی اے۔ اس فلم دے اندر ہی اداکارہ رانی نے سیم اوہی کریکٹر کیتا اے جیہڑا ہیما مالنی نے کیتا، اوہ تیز تیز بولدی اے۔ اور اس فلم دے اندر وی رانی وی تیز تیز بولدی اے۔ اور اس فلم دے اندر اک گانا سی جیہڑا کہ "یہ دوستی ہم نہیں توڑیں گے"۔ ایسے طرح اس فلم دے اندر وی اس گانے نوں بالکل کاپی کیتا گیا اے۔ نہیں چھوڑنا میں، نہیں چھوڑنا تیرا۔ اس گانے نوں کاپی کیتا گیا اور سلطان راہی تے شاہد تے ایہہ گانا فلمبند کیتا گیا اے۔ اس توں علاوہ اس فلم دا گانا وے "محبوبہ او محبوبہ"، اسے طرح دا سیم ہی گانا ممتاز تے فلمبند کیتا گیا اے۔ "بصرے کی حور ہوں"، ایہہ کاپی کیتا گیا اے۔ یعنی کہ تقریباً سمجھ لو کہ بہت ساری فلم انہاں نے کاپی کیتی اے شعلے دی، لیکن نقل واسطے وی عقل دی ضرورت ہوندی اے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے۔ ایہدا پرنٹ وی کوئی خاص نہیں اے، آواز وی کوئی کٹی کٹی آ رہی اے۔ ایہہ تسی جا کے فلم ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔